ہے انشاءاللہ. ربا تیرا نبی نال پیار ویکھیا, سب نالو سونا تیرا یار ویکھیا. ذکر کی کرے ہوندے اس نو جمال دا, ذکر کی کرے ہوندے اس نو جمال دا. جگ تے نشانی کوئی آمین دے لال دا, جگ تے نشانی کوئی آمین دے لال دا, جگ تے نشانی کوئی آمین دے لال دا. جگ سارا ہوندا تابے دار ویکھیا, جگ سارا ہوندا تابے دار ویکھیا. ربا تیرا نبی نال پیار ویکھیا. اگلے جملے اندر تہانوں شاٹ پینی ہے, آپ انشاءاللہ تہاڈی سبحان اللہ باہر آ جانی ہے. محبت نال جملہ سنیا جے, امی عائشہ دا حجرا تے جنت دا ٹکڑا, اما عائشہ دا حجرا تے جنت دا ٹکڑا. اس ٹکڑے وچ بسو حوالا مکھڑا, اس ٹکڑے وچ بسو حوالا مکھڑا. یار نال ستا اوتے یار ویکھیا, یار نال ستا, یار نال ستا اوتے یار ویکھیا. ربا تیرا نبی نال پیار ویکھیا. مینوں اللہ دی قسم اج میں آیا نا, میں مہمان بن کے نہیں آیا, نہ خطیب بن کے. میں قاری نیاز الرحمان فیاض بھائی قاری انہاں دا بھرا بن کے آیا, تے میرے استاد محترم نا قاری خوشی محمد اظہر صاحب, وہ میرے والد صاحب دے کلاس فیلو نے, تے پھر میرے بھی استاد نے, تے انہاں دے استاد صاحب بیٹھے نے ساڈے دادا جی. اے میں میزبان, پھر جدوں مینوں کھلا ٹائم ملیا نا, دو تین گھنٹے بلوچ صاحب کہندے نے دو گھنٹے میں تہاڈے جنڈے پھڑسا, تے مینوں ٹائم کتے مل گیا نا, پھر میں دو تین گھنٹے تہاڈے نال گل کراں گا. علماء کثیر تعداد اندر اینا سوڑ سی علی مولا دت دل میرا تھار جان دے, نا سوڑ کے نا سوڑ کے نا سوڑ کے علی مولا دت دل میرا تھار جان دے. تو انڈی دا یار مزاج بنا ہے ترنو سر دا تاج بنا, ہے ترنو سر دا تاج بنا. منکر سڑ چاند دل میرا ٹھار جان دے, بھول کر ویری سڑ چاند دل میرا ٹھار جان دے. جنوں مومن دا میں پیرا کا سچیا کتیا کد ویرا کا, سچیا کتیا کد ویرا کا. جڑا کافر نو تڑپاند دل میرا ٹھار جان دے, حق نہیں مندا قیدر نو او دین یقین تے نہیں آیا. عثمان دی شان دا نظریہ شیطان لائن تے نہیں آیا, جڑا راج عمر دا منکر ہے او بشر دے دین تے نہیں آیا. صدیق دا سچ مشکوک دا وقت سچ زمین تے نہیں آیا, وقت سچ زمین تے نہیں آیا. اکبر کہ لوگو جتی مغرب تے احمد چڑھیا, ساری خلقت تو پہلا جس کلمہ رسول دا پڑھیا. اور روز حشر او خار اتھی سی جڑا نام صدیق تو سڑیا, ساڈی تے مقدار گئے جنت دا جن لڑ صدیق دا پھڑیا. بخت سہانا ہوندا حسن حسین دا سامنے نانا ہوندا, نبی دا زمانہ سہانا ہوندا حسن حسین دا سامنے نانا ہوندا. مدنی دی دید ہوندی اکھیاں دی دید ہوندی, مدنی
اکھیاں دی عید ہوندی اکھیاں دی عید ہوندی مسجد نبوی وچ مسجد نبوی وچ نت آنا جانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا بڑا پیارا جملہ اے مہمان ہوندا اسی میزبان ہوندے آقا مہمان ہوندے میں میزبان ہوندا سونا مہمان ہوندا آقا مہمان ہوندے کسے شام میرے گھر کسے شام ساڈے گھر مدنی دا کھانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا زہرا دے لاڈیاں نو جنتی شہزادیاں نو زہرا دے لاڈیاں نو جنتی شہزادیاں نو جنتی شہزادیاں نو چم چم سینے لاندا چم چم سینے لاندا راضی دیوانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا صاحب پہلے بیت دے دیوانے جملہ سنیا جی تیبہ دی گلی ویندا عثمان علی ویندا تیبہ دی گلی ویندا عثمان علی ویندا عثمان علی ویندا صدیق تے عمر نال صدیق تے عمر نال دل دا یارانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا تے آخری جملہ تے میرا سلام ہے مگر تانوں تڑپا چھڈے گا جملہ تصور آپ دی دنیا چ لے جائے گا الیاس میں تر جاندا جے تیبہ وچ مر جاندا اسی سارے تر جاندے مدینے وچ مر جاندے الیاس میں تر جاندا مدینے وچ مر جاندا تیبہ وچ مر جاندا پڑھدا جنازہ سونا پڑھدا جنازہ ماہی انج مہربانہ ہوندا حسن و حسین دا صدا کر چلے صدا خوش رہو ہم دعا کر چلے بستی اور حافظ آباد بستی اندر بھی اس بات کا اعلان کرتے ہیں اللہ اکبر سارے اللہ تعالیٰ کو مانگنے والے سارے رب کے در دے سوالی سارے رب کے در دے فقیر اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم محشر والے دن بھی کہہ رہے ہیں اللہ کو میں منگن والا اللہ عطا کرنے والا ہے اللہ اکبر کبیرہ حضرت آدم جب پریشان ہو تیرے در پہ آئے تیرے آگے روئے اپنے فضل سے تو نے اللہ اپنے فضل سے تو نے مشکل ٹالی سارے نبی تیرے در کے سوالی یا حیو یا قیوم یا حیو یا قیوم حضرت آدم جب پریشان ہوئے تیرے در پہ آئے تیرے آگے روئے اپنے فضل سے تو نے مشکل ٹالی سارے نبی در کے سوالی یا حیو یا قیوم یا حیو یا قیوم تیرے حکم سے یہ دنیا بنی ہے تیرے نام سے ہر
مشکل ٹلی ہے تو ہے سب کا والی تو ہے سب کا والی تیری ساتھ نرالی سارے نبی تیرے در کے سوالی یا حیو یا قیوم یا حیو یا قیوم وہ آیت الکرسی پڑھ دیو نا ماشاءاللہ اللہ ہے مالک اللہ اللہ ہے مالک جن انسان ہے وانا دا سب تو شان اوچا انسان دا اللہ ہے مالک جن انسان ہے وانا دا سب تو شان اوچا انسان دا سر پبان زلفا کالیاں دیتیاں نے سر پبان زلفا کالیاں دیتیاں نے دندائی اتے کاریگریاں کیتیاں نے اللہ مالک جن انسان گھوانا دا سب تو شان اوچا انسان دا دل دل دی دھڑکن سادا بہانا ہے ایک نہ ایک دن بندیا رب کول جانا ہے اللہ مالک جن انسان گوانا دا سب تو شان اوچا انسان دا پھر کیوں نہ میں محبت بھرے جملے نبی پاک علیہ السلام دو سلام دی عظمت تے پڑھنا چاہنا نبی پاک علیہ السلام دو سلام دی عظمت سن کے سارے نے محبت نال سبحان اللہ کہندے آ جانا ہے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے خزینے آدی بات نہ نگینے آدی بات کر خزینے آدی بات نہ نگینے دی بات کر کملے حضور دے پسینے دی بات کر چھوڑ پرا پرا چھوڑ پرا ذکر گلاب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے جواب نو تو لا جواب رہن دے نہیں تڑپیا نہیں تڑپیا تڑپانا چاہنا تسی آپ ہی سبحان اللہ کہہ دیو گے سارے انبیاء صفا وچ سارے انبیاء صفا وچ ساڈا نبی عثمان علی ورگا اللہ پھر میں چھوڑ اللہ پاک دے کرم و فضل دے نال اعلان کرا اپنے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابہ دا تذکرہ کرا غور کر دے جائے جے توجہ کر دے اب دو دن پہلا نا اے جڑے جملے تھانوں میں سنان لگیا وا اے دن ہم قائد
یوتھ فورس قائد اہل حدیث حافظ عامر صدیقی صاحب حافظہ اللہ تعالی انہاں دے سامنے جملے پڑھے، پھر گڈی دے اندر انہاں کہ قاری صاحب اے جملے دوبارہ سناؤ، دوبارہ اے شان صحابہ تے جملے سنائے، رات پروگرام دے اندر کہن لگے قاری صاحب اے جملے دوبارہ سناؤ، اے جملے دوبارہ سناؤ، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی شان دے اندر او جملے میں سنائے، انہاں سٹیج تے مینوں انعام دتا، تسی انعام نہ دیو ذرا گج کے کہو سبحان اللہ، بول دے نہیں پے تھکے پے، ایڈے ایڈے بڑے علماء کرام اجے باقی نے انشاءاللہ اگر جلسہ ہونے شروع کیتا جائے تے بڑے بڑے علماء کرام بیٹھے نے، ایک مرتبہ ذرا سجا بازو کھڑا کر کے کہہ دیو سبحان اللہ، نبی پاک دے صحابہ نو منن والا ذرا دوویں ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ، کر گنے آقا دے صحابہ نال پیار، کر گنے آقا دے صحابہ نال پیار، کر گنے آقا دے صحابہ نال پیار، زندگی دے رونق بہار، کر کے نیا کدے صحابہ نال پیار، زندگی دے وچ ہو سی رونق بہار، صدیق دی صدا کدا اقرار کر لے، صدیق دی صدا کدا اقرار کر لے، عمر بہادر جرار من لے، علی عثمان دا وی بن ہو بدار، علی عثمان دا وی فن خبردار، زندگی دے وچ ہو سی رونق بہار، ہر بڑا پیار دا جملہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا آپس دے اندر محبت غور کریا گیا، اور شادی سونے علی دیتے خرچہ عثمان دا، شادی سونے علی دیتے خرچہ عثمان دا، ویکھ آل ویکھ پیار علی نال ابن عفان دا، ویکھ پیار علی نال ابن عفان دا، عثمان دے پکے نہیں یار، علی عثمان دے پکے نہیں یار، زندگی دے وچ ہو سی رونق بہار، ماشاءاللہ میں جملے پڑھے نے اور جملے بنان والے یہ جملے لکھن والے حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالی تشریف لے آئے، انہوں نے جملے بنائے نے، آخری جملہ توجہ کریا جے ذرا، صحابہ نو جو پھکے متفق نشانی ہے، بندہ بان ہو کالیا، بندہ بان بندے تو چبل نہ مار، بندہ بان بندے تو چبل نہ مار، زندگی دے وچ ہوش رونق بہار، کر کے نیا کدے صحابہ نہ پیار،